یہ مسئلہ تو اتنا حساس ہے ختم نبوت والا. سیدنا صدیق اکبر اپنا بنایا ہوا قانون خود توڑیا. جدو آپ خلیفہ بنے تھے فرمایا آج تو بعد کوئی بدری صحابی کسی جنگ چ نہیں جائے گا. اے حضور دے تبرکاتن یہ شہید ہو گیا تھا پھر اسی جنت زیارت کس دی کریں گے. لیکن جدو مسلمہ 80,000 دا لشکر لے کے آیا منکر ختم نبوت یمامت تے سیدنا صدیق اکبر اپنا بنایا ہوا قانون خود توڑیا. فرمایا ہن بدری ہوئے یا غیر بدری ہوئے, اشرف مبشرہ ہون, بلال ہوئے, کوئی ہوئے, پہنچو حضور دی ختم نبوت واسطے. اللہ یہ بھی گل بڑی ڈاٹی. پتہ ہے حضور نے کی فرمایا؟ آج جڑے ساڑیاں تقریراں سن کے باہر مذاقاں کر دیں نا, فَإِنَّا نَسْخَرُكُمْ منکم کما تسخرون بھی ہے. نسخرو تو جمع دا سیگا ہے. جناب نوح علیہ السلام جدو کشتی بنا رہے سن نا تے قوم مذاقاں کر دی سی. قرآن میں 12ویں سپارے چاہے ہاں جی وہ کہن سن انہیں خشکی تے کشتی چلانی ایڈی وڈی لفظ کی ون جی میں ہوں ادب دا کی ترجمہ ہے. اور میں اسی بھی اس دن تہاڈا تماشا ویکھاں گے. آج تسی ساڈے مذاق کر رہے ہو نا. پھر جدو پانی آیا تے پھر مٹکے چ بند ہو گئی قوم. انہاں سمجھا مٹکے تے پھر رب العالمین ہوا بھیج دیتی. ایک مٹکے چ فلانا مرتاد قوان سی تے دوسرا تے اب اللہ رب العالمین فرمایا دوویں ہوا ایک ادھروں زور لے آؤ تے کدھروں دوویں مٹکے جدوں ٹکرائے نا تے وچوں نوح علیہ السلام دا منکر نکلیا تے فرمایا ہن پتہ لگے کہ میں کشتی کدے تے چلانی سی. ہائے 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 اے جڑے باہر جا کے مذاقاں کردے نا ساڈی گفتگو دیاں تے جی اے نا مولویاں کی کرنا ہے. بڑی ڈاڈی حدیث پاک ہے. میرے آقا نے فرمایا قیامت والے دن نا کچھ لوگوں نال جنہاں دین نال مذاق کیتا انہاں نال بھی مذاق ہونا ہے. اللہ اللہ کیوں جی اور کس طرح ہونا ہے پتہ ہے؟ حضور نے فرمایا جنت دے دروازے تک کچھ لوگوں لے جایا جائے گا. اندر ویکھن گے خالد بن ولید کھڑے, صدیق اکبر کھڑے, حیدر کرار کھڑے, امام اعظم ابو حنیفہ کھڑے, سلطان الہند کھڑے, داتا علی حجویری کھڑے, غازی علم الدین کھڑیا, ممتاز قادری کھڑیا, حافظ عدیل کھڑیا, بڑے بڑے شیر کھڑے. انہاں کیا انہاں کہا چلو جی دنیا تے بھی ایسا کچھ نہ کیتا تے جنت وچ بھی انہاں نال جان لگیا. میرے آقا نے فرمایا جدوں دروازے تے وہ لوگ پہنچن کے دروازہ بند کر دیتا جائے. پھر انہوں نے واپس جا کے چلو اے تے تانوں جڑا تساں مذاق کیتا سی نا دنیا تے دین نال اے تہاڈے نال مذاق دا جواب. باز آؤ ڈرو خدا سے. تسی نہیں تسی تو حضور دے غلام ہو نا. میں تہاڈے نال نہیں تہاڈے وچ کسے بندے نال بھی میرا خطاب نہیں. انہاں نال جنہاں کلمہ پڑھ کے مسئلہ ختم نبوت سمجھ نہ آیا انہاں نال میری گل ہے. ڈرو ورنہ ادھی راتی تسی کتھوں کتھوں لکھاں روپے میں رستے جے حساب لا رہے سی تو جڑا صرف پیٹرول ساڑ کے آئے ہو نا یہ لکھاں روپے آج دے بن دین جا یہ لکھاں روپے اسی تے کروڑا تک کم چلا جاندا. تہاڈے تے چلے قیمت ہی کوئی نہیں. قیامت والے دن حضور بلان گے اس دن پھر تہاڈی انہاں ساری چیزاں دی قیمت پینی انشاءاللہ. ہاں جی قیامت والے دن جڑا لبیک دا نعرہ لگنا ہے تسی سوچو کیویں لگنا. اللہ تہاڈی کوئی قیمت نہیں واللہ تہاڈی کوئی قیمت نہیں. پوری دنیا تہاڈے کول خوف زدہ ہے. اسی گناہگار ضرور ہاں غدار نہیں نا ہاں غدار نہیں. پاکستانی قوم اس ویلے اس وقت پوری دنیا تے قیادت کر رہی ہے. یمن بھی لٹیا گیا, شام بھی لٹیا گیا, عراق بھی لٹیا گیا, افغانستان بھی لٹیا گیا, اردن بھی لٹیا گیا. کی بچیا ساڈے کول؟ ایک پاکستان ہے جڑا پوری دنیا نو کھٹک رہا. ساڈے کو ایٹم بم بھی ہے. ایٹم بم دی حفاظت لبیک والی کر سکدے جی. اے جڑے کیبل میں جناب تسی ایم این اے بناؤ پیر صاحب نو تے پیر صاحب جدوں جان گے نا اسمبلی تے اسی انہاں نو کیوڑے دی رسی وٹ کے دیاں گے تے انہاں نو عرض کراں گے حضور جیڑا پاکستان تے اسلام دے خلاف اسمبلی ممبر بولے اس دی تسی مشکاں بند دینیاں. کوئی تقریر او دے خلاف نہیں کرنی. انہوں تسی کرسی نال بند دینا ہے. شامی ساڑی گڈی آئے گی انہوں لے آئے گی. پکی گل. پاکستان کا کھاتے ہو اس کے خلاف بکواس کرتے ہو. پاکستان اسلام کی خاطر بنا ہے ورنہ تو تم آج کیا سے کیا ہوتے. ایک پاکستان بیٹھ کر کیبلوں پر کہتے جی انڈیا یہ ہوتا ہے. تینوں بہو انڈیا نال پیار ہے تو بارڈر کراس کر جا مودی نہ جا کے رشتے کر. پاکستان تو صرف محمد عربی دے غلامہ واسطے بنیا, اسلام واسطے بنیا, ناموس رسالت دی حفاظت واسطے بنیا, ختم نبوت دے اللہ منو یہ ہولیاں منان واسطے نہیں بنیا. حضور سدھے تیر نہ ہو گیا تو دوسرے دن میں گل کر دو چار دیاں مشکاں بن کے سی جدو گڑی پایا نا کدھر لے جا رہا ہو کہتا تینوں گنڈا سنگھ بارڈر تے لے جا تینوں پاکستان موافق جے نہیں آیا, تینوں اسلام موافق جے نہیں آیا, تینوں اتنے انہوں دے حوالے کر رہے ہیں جا کے جا گولڈن ٹیمپل 2 دن سکھاں نال
ہاں جی مودی نال جڑا بڑا مندر بنیا وہ دبئی بنا رہا ہے، سب کچھ بکا تھا، عزت اسلاف بھی بکی دبئی دے میرا میں کی گاڑ پھر کہتے مولی خادم گاڑاں کٹدا، حضور ان مندروں کو گرانے کے لیے آئے اور آج تم عرب کے مال سے مندر بناتے ہو۔ انشاءاللہ لبیک کی حکومت آئی تو اسی تو ہڑ کو بھی پترو حساب لینا ہے، اتنے تو ہڑے کو پیسے ہیں تے مسجد بنواؤ، مندر مودی نو خوش کر کے کنوں خوش کر رہے ہو؟ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، مسجدیں تو اللہ کی ہیں، بتا تو مندر بنا کر کس کو خوش کر رہا ہے؟ اور پھر اسلام کے دعوے بھی کرتے ہو، ڈرو خدا سے ہوش کرو، کچھ مکر و ریا سے کام نہ لو، یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو۔ بالکل بے شک بے شک، اسلام کو تمہارے جیسے غداروں کی ضرورت نہیں ہے۔ ہاں جی جنگ قادسیہ تسی ہن بس اتنی گلاں لو جی، جنگ قادسی کا آخری گل سن لو، بابے ہوراں دا تقاضا تے وڈا مڑ مڑ کھڑے ہو رہے ہیں۔ توجہ جی، میں اور بابے ہوراں لو جی توجہ، مسلمانوں دا مزاج گلیاں محلے نہیں ہوندا۔ چشتی صاحب کہندے نے گل سنا دو، قادسیہ پتہ ہے نا بہوں وڈی جنگ ہوئی، حضرت عمر دے بارے بڑے پریشان رہندے سن، روزانہ کئی میل مدینہ منورہ تو اس راستے پیدل چل کے آندے سن، بھئی کاش کوئی بندہ کو آوے تے مینوں دسے قادسیہ فتح ہو گیا۔ اللہ ایک دن ویکھے تے ایک اونٹنی سوار، وہ حضرت عمر نو نہیں سی جاندا، ایک اونٹنی سوار بھجائی آوے اونٹنی، تے آپ نے فرمایا او کی گل ہے؟ انہوں نے کہا ہٹو پیچھے، میں عمر نو دسنا قادسیہ فتح ہو گیا۔ حضرت عمر فرمایا اچھا میں تیرے نال نسدا تو مینوں سنائیا کنج فتح ہویا؟ انہوں نہیں سی پتہ عمر یہی ہے، کہے جا یوں ہی جانے نہ تواں سے کہ رت بدل چلی ہے تیری جنبش زباں سے۔ جدوں مدینہ اتنے کئی میل حضرت عمر پیدل نال نسدے رہے اونٹنی سوار دے نال، انہوں اے نہیں کیا میں ہی عمر ہاں۔ جدوں مدینہ منورہ پہنچے تے حضرت عمر لوگاں کیا السلام علیکم یا امیر المومنین، انہاں کیا اے عمر، انہوں نے کہا ہاں میں ہی عمر ہاں یار، انہوں نے کہا تسی میں اتھے نہیں دسیا، فرمایا نہیں تو اپنی ڈیوٹی تے آیا نا، میں تینوں روکنا نہیں سی رستے وچ۔ کیوں جی؟ پروٹوکول کے بغیر کیوں جی؟ قادسیہ تو فتح ہو گیا نا، گل اے تو معمولی جی تانوں سنائی، قادسیہ بہت وڈی جنگ ہوئی، بہت وڈی جنگ ہوئی، حضرت عمر اتھے تک فرمان سن درمیان کوئی دیوار آ جائے، اس حد تک گل بڑی دور چلی گئی سی۔ پتہ ہے کدی وجہ تو فتح ہوئی جی؟ حضرت ابو محجن ثقفی دی وجہ تو فتح ہوئی۔ آپ نے نا تلوار اج پکڑی تے گھوڑے تے بیٹھے، لکھاں دی انہاں دی صفاں سن، آپ گھوڑا دوڑایا تے اینج ٹک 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 اللہ اینج انہاں دیاں صفاں کٹیاں جویں تسی پٹھے نہیں کٹدے، اے نہیں سی کہ کھڑے ہوئے سن ہاں جی کٹ لو کٹ لو، اینج نہیں سی، مطلب تسی سمجھو آہو جی پٹھے تے انجی بیچارے ہوندے، اینج نہیں سی، ہاں وہ پورے کرو فر نال تلواراں تے ہر شے لے کے کھڑے سن، لیکن محمد عربی دے شیر دے سامنے انہاں دا کچھ کھڑ نہیں سی۔ یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی، دو عالم سے کرتی ہے بے گانہ دل کو عجب چیز ہے لذت آشنائی۔ اللہ توجہ جی، جدو قادسیہ فتح ہو گیا نا تے تانوں پتہ ہو سپر پاور سن، انہاں دے خیمے بڑے وی آئی پی قسم دے خیمے تے بڑے اتھے قالینہ بچھیاں، تے حضرت سعد ابن ابی وقاص نے حضرت زبیر بن عوام نو بلایا تے فرمایا بڑے صحابہ زخمی ہو گئے، آج بڑے آرام دہ قالینہ بچھیاں انہاں دے خیمے وچ، آج سارے زخمی صحابہ تے تابعین انہاں خیمے سواؤ تاکہ سویر تک انہاں دے زخم ٹھیک ہو جان۔ آپ نے فرمایا کہ میں اپنی بیوی اسماء بنت ابی بکر سیدنا صدیق اکبر دی بڑی صاحبزادی انہاں دے نکاح وچ، اے حضور دے پھپھی زاد زبیر بن عوام، انہاں دے نکاح وچ صدیق اکبر، اے کھان پین دے جھگڑے تے بعد چلے نا جی صحابہ تے اہل بیت دے، صدیق اکبر دی وڈی دھی جڑی حضور دے پھپھی زاد زبیر بن عوام دے نکاح وچ تے نکی دھی حضور دے نکاح وچ، سبحان اللہ کیا بات، کیوں جی؟ حضرت عائشہ صدیقہ جی، تے بندہ پھر صحابہ صدیق اکبر دے بارے گل کرے، توبہ توبہ توبہ۔ صدیق اکبر جس گھوڑے ہوتے سوار ہو نا، اس نے جڑا پیشاب کیتا نا او دا بھی مقابلہ کوئی نہیں کر سکتا۔ اللہ توجہ جی، یہ تو موضوع ہی دوسرا ہے نا جی، یہ تو پھر تاجدار صداقت کانفرنس ہوئے تو دے وچ میں یہ گلاں بیان کراں، ہاں یہ تو ویسے آج ضمناً میں گل کرن لگا۔
آپ نے فرمایا میں اپنی بیوی کو پوچھ کے آنا اسماء بنت ابی بکر کو اسی زخمی صحابہ دے تابعین انہاں دے خیمے سوا دئیے تے جدو آئے نا زبیر بن عوام اپنی بیوی حضرت اسماء بنت ابی بکر جڑا حضور دا کھانا گھارے سورج پہنچاندیاں سن انہاں کیا کہ سعد بن ابی وقاص اے کہندے اسماء بنت ابی بکر جلال چ آ گئی ہیں. فرمایا سعد نے فیصلہ کر تو نہیں دیتا؟ انہوں نے کہا نہیں کیتا نہیں، میں مشورہ کیتا ہے. فرمایا جاؤ جا کے سعد نو کہہ دیو او جڑے وی آئی پی خیمے نا رومیاں دے او دے صحابہ نہیں سوانے، انہاں وچ گھوڑے تے خچر بنو، راتی انہاں وچ موتر تے لد کرن، انہاں نو پتہ چلے محمد عربی دے غلاماں دی نگاہ وچ تواڈے خیمے دی اے حیثیت ہے، اسی تواڈے خیمے ویکھن نہیں آئے، اسی تے محمد عربی دے دین واسطے آئے بیٹھے. اے اسلام دا مزاج، اسلام دا مزاج ہے نہیں انہیں چاہ دی پیالی پوائی تے لبیک دے خلاف گفتگو شروع کر دی. مولوی پیسے لے کے آئے چلیا کہا تو دوبارہ گل کی تھی میں تیرے دند باہر کٹ دیاں گا. پیسے لے کے آئے تو مولوی خادم کسی جگہ ہی رکھے نہ کسی بندے کو لے کے کسی کھوتے کو لین، کم از کم کوئی مووی کوئی گال تے لے آنا، پیڑا اور تے پھکیاں اور ساڑی کام آہو جی آہو جی آہو جی آہو جی. میں آکے جڑے پیسے لے کے آنے چلیا وہ تو کئی سال باہر رہ کے ہضم کر دے، باقی رہ گئے 21 کروڑ والی گل تے او تے شفیق امینی صاحب کو سی لے لواں گے، پیر صاحب کو لے لواں. 21 کروڑ دا کیڑا مسئلہ ہے؟ ساڑی قیمت تو کوئی چج دی پانی سی. ساڑی قیمت کائنات وچ ایک ہوئی ہے، وہ محمد عربی دی غلامی. اگلی گل آپ نے پتہ ہے کی فرمائی؟ فرمایا وہ پرانے خیمے جڑے مدینہ پاک تو اسی لے آئے سی نا، انہاں خیمیاں تے مدینہ پاک دا گرد و غبار ہے، سارے زخمیاں نو انہاں خیمے سواؤ سویرے تک ٹھیک ہو جان. جڑے خیمے ویکھ کے بھی متاثر نہ ہوئے، انہاں دی قالیناں ویکھ کے بھی متاثر نہ ہوئے تے زخمیاں دے خون بہندے انہاں خیمے وچ لیٹن بھی نہ دیتا. میں اس اسلام دے مزاج دیاں گلاں لاؤ جی ہن بابا جی دی گل آخری ہو جائے. سبحان اللہ سنا دیواں جی. ہن مولا کائنات والی حدیث پاک سنانا، امام حسن والی تو بہت لمبی ہے، او دے اوتے پھر دو شعر پیر میر علی شاہ صاحب. سبحان اللہ. عن علی رضی اللہ تعالی عنہ قال لم يكن رسول الله صلى الله تعالى عليه وسلم بالطويل الممغط ولا بالقصير المتردد وكان رباطا من القوم ولم يكن بالجاد القتت ولا بالسبت كان رجلا شارا ولم يكن بالمتهم ولا بالمقلسم وكان في وجهه تدوير ابيض مشرب ادعج العينين اہدب الاشفار جلیل المشاش والقطت اجرد ذو مسربت شسن الکفین والقدمین اذا مشا تقلا کانما ینحط من سبب واذا التفت التفت معا بین کتفی خاتم النبوت وهو خاتم النبیین اجود الناس صدرا واصدق الناس لہجتا وعلین مریکتا واکرم مشیرتا مراء بداہتا حابا ومن خالته معرفة حبا يقول نائته لمر قبله ولا بعده مثلا. سبحان اللہ. ہونے دا ترجمہ تھوڑا جا پیر میرے علی شاہ صاحب. الطیف سرا من طلاته والشذو بدا من وفرته فسکرت ہنا من نظرته نینا دیاں فوجاں جت چڑیاں دو ابرو کوس مثال دسن جتنوں کے میاد تیر چھٹن لباں سرخا کھاں کے لال یمن چٹے دند موتی دیاں ہن لڑیاں یہ صورت شالا پیش نظر رہے وقت نزات روز حشر قبر تے پل تھی جد ہوسی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں لاؤ مکت مخطط برد یمن من بھامری جھلک دکھاؤ سجن او مٹھیاں گالیاں لاؤ مٹھن جو ہمرا وادی سن کریاں انہ سکھ دیاں تے قرلان دیاں تے لکھواری صدقے جان دیاں تے انہ بردیاں مفت وکان دیاں تے شل
سلوت وی آمنو گھڑیاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے تیری سنا گستاخ اکھیاں کتھے جا لڑیاں لکھیا پڑھیا سب بھلا رہی ایک نام سجن دا گا رہی رگ رگ تے لولو ساہاں نال دل لگیا بے پرواہ نال جتھے دم مرن دی نہیں مجال صلی علیہ ذوالجلال میرے علی تو کون بچارا نپٹ لاشا تے اوگن ہارا اور سر تے چاکے تو عیباں دا بھارا لاوی پری تو شان